الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سارے بعدد محترم بھائی نے سب دوست ذکر امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دے اندر تشریف لے کے آئے نے برائے مہربانی کوئی زبان خاموش نہ رہے باواز بلند ایک دو دفعہ درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین ہر شے دی کوئی نہ کوئی میں نو نہیں پتا جتھے امرود ہونو تے میدے ٹھیک ہوندے نہیں تو جتھے امرود ہونو تے میدے ٹھیک ہوندے تو جتھے ذکر حسین ہوئے اتھے بندے ٹھیک ہوندے میں نہیں پتا کہ کس بندے نے اس لین بھی سمجھ آئیے جس فقیر نے لکھیا انہیں کمال کر چھڑے کہ ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین لفظ حسین پڑھو ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین ساری دنیا دا ناز محمد تے
محمد دا ناز حسین ساری دنیا دا لوکو ساری دنیا دا ناز محمد تے محمد دا ناز حسین سانو دسیا رسول دے سجدے نے سانو دسیا رسول دے سجدے نے میری اصل نماز حسین تے غلام محمدہ ساتھ اور کی پوچھنا ہے ساڈا دین ایمان حسین نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سانو دسیا رسول دے سجدے نے مولا حسین دی محبت بغیر نماز پڑھ دینا انہوں نے میں سجدے چھڑے ہیں سانو دسیا رسول دے سجدے نے میری اصل نماز حسین تے غلام محمد میں تو ہور کی پوچھ دیں ساڈا دین ایمان حسین اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد لامحدود درود پاک صاحب الاولاد امام الانبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پکیزہ ببرکت پاک برگہ عالیہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام ذویل احترام ذی وقار محتشم علماء کرام میں جنہ دے نامہ تو واقف ہاں یا جنہ دے نام تو واقف نہیں سارے میرے سر دے تاج نے اہل سنت دے علماء اللہ انہوں نے سلامت رکھے اور نقیب محفل ادیب ملت جناب رانا عدنان صاحب اور ثناخان مصطفیٰ تھاڑے علاقے دی عظیم شخصیت بھائی محمد نواز قمر سیالوی صاحب زیدہ مجدو ہو اور میرے بہت ہی درینہ دوست لالیاں دی سرزمین تو تشریف لے کے آئے جناب چودھری محمد علی جاوید نادرہ والے ماشاءاللہ اور ایک سنگی آکے ملے ہیں باویں انہوں نے ٹائم ملے ہیں تے ماشاءاللہ کی علاقے دا نہ آیا پڑے نا نہیں اس دا نہیں نا انہوں نے لے ہوئے جی میں یاد نہیں آ رہا بھائی محمد صفدر صاحب ماشاءاللہ تشریف لے کے آئے نے اور بھائی جتنے بھی دیگر جانا نالے پہلی دفعہ ملاقات آلے اللہ صاحب نے سلامت رکھے آج دیئے پکیزہ ببرکت میں فلپاک جگر گوشہ بطور نواسہ رسول سیدہ مخدومہ کائنات سلام اللہ علیہ دے گلشند مہکدے ہوئے پھل امام علی مقام حضرت امام حسین علیہ السلام آپ کی یاد دے اندر انعقاد پذیر ہے دعا ہے کہ اللہ تعالیٰ تمام دوستان دا اہتمام انتظام حاضر ہونا قبول فرمائے تو یاد رکھنا ایتھے کوئی آپ پہ آمدہ نہیں یہ بات یاد رکھنا ذکر امام حسین ہے ایتھے کسے دی مجال ہی نہیں کوئی آپ پہ آ جائے ایتھے تے انہیں آنا ہے جنہاں نو سائیاں نے پسند کرنا جنہاں نے توفیق ملنی ہے بندہ نے چیز نو زیادہ تمہید دا حکم بھی نہیں سنگی یار ڈاٹے ہمیں تو پھر گل مننی پہ جاندی
تے انہوں نے حکم کیتا ہے واپسی کربلا تے انشاءاللہ بندہ نچیز ہر حوالے کا ذمہ دار ہوئے گا، لیکن میں ادباً صدات کیونکہ اسی اس درد مانگتا تے پھر مانگتا دا کام نہیں سرداراں دیاں کمزوریاں بیان کریاں، ناراض نہیں ہونا میرے سارے بھائی نے جس مسلک نال تعلق رکھن والے نے ساڈے واسطے قابل عزت و احترام نے، کیونکہ ساڈے مسجد جامعہ دے گیٹ تے ایسا کوئی بندہ نہیں کھلا رہا کہ ایتھے تلاشی عقیدے دی لئی جاوے، نہیں جیڑا بھی آیا حسین نے بن کے آیا، اور الحمدللہ میرے مولا حسین آقا حسین دے ذکر دی محفل اچھ تسی تشریف لے کے آئے ہو، سارے انہوں لکھ سلام۔ بہرحال میں اس روایت میں کبھی نہیں بیان کرانگا جس دے اندر مخدومہ کائنات جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا و صلوات اللہ علیہا آپ دی بیٹی دا بے ادبی دا تقاضا ہوئے گا یا آپ دے بیٹے دی بے ادبی دا تقاضا ہوئے گا، میں واپسی کربلا ضرور پڑھاں گا، پہلے منت کر لئے سنگیاں دی کہ کیونکہ اسی ذکر حسین کرنا ہے ادب نال بے کے تے جدو سرداراں دیاں شائیاں بیان کیتیاں جامعنا تے غیران موت آپ پہ پہ جاندی، جنہاں نے میرے جملے دی سمجھ آئیے ضرور داد دینگے کہ سانو انہاں دا نا لین دی ضرورت ہی نہیں جدو اسا گل نہیں سرداراں دی کرنی۔ اللہ اکبر، سرداد نہ داد در دست یزید حقا کے بنا لا الہ است حسین، جی میں ساڑھے بابے نے دسے ہے نا کہ جتھے حسین آوے اوتھے ایک کمینہ نہ آوے تے جتھے کمینے دا نہ آوے اوتھے سردار حسین دا نہ آوے۔ اے تعظیم دس گئے ساڑھا خواجہ معین الدین چشتی اجمیر دا بے تاج بادشاہ نے دسے ہے کہ جدو میں مولا حسین دا ذکر کرنا ہے اس تقاضا نال کرنا ہے کہ ذکر حسین بھی ہوندہ روے، پرچار اہل بیت دی شان دا بھی ہوندہ روے، پرچار محمد و آل محمد دا بھی ہوئے، اور اس لانتی دا نام ہی نہ آوے تے ایسی انشاءاللہ کوشش کریں گے اور پھر ساڑھی ہو عبادت گاہ ہوئے۔ جے کتا واڑے آوے تو کوئی گوارا کردہ کہ مسیح اچھ کتا واڑے آئے تے تسی دل تے ہاتھ رکھ کے دسو کہ مسیح دے ویچے سی اس کمینے دا نام وقت کیوں لینا ہے؟ یہ اگر اسی کتا نہیں پسند کرتے مسجد اچھے تے اے تے اس دا نا ہے جنہوں کتا بھی پسند نہیں کرتا بھائی محمد انہوں تے کتا بھی پسند نہیں کرتا، کیوں؟ کہ اس نے آل رسول نال دشمنی رکھی، تو یاد رکھنا جنہیں آل رسول نال دشمنی رکھی ہے نا ان دے نال صرف پھر ایک قوم یا قبیلے نے دشمنی نہیں، اللہ دی بھی ان دے نال دشمنی، اللہ دے محبوب دی بھی ان دے نال دشمنی۔ بہرحال تمہیدن گفتگو لمبی ہوندی جا رہی ہے، میں عرض کرانگا میں قرآن مجید فرقان حمید چو اپنی بات دا خود ذمہ دار نہ بھائی نواز ذمہ دار ہے نہ کوئی اور ذمہ دار ہے، کرن والا بھی میں، ذمہ دار بھی میں، وکھان والا بھی میں، ہر بات دا میں ذمہ دار۔ تے سنو توجہ دینال اللہ نے فرمایا اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ، میں نے پتہ لگ جانا کہ انہیں تقریر سننی۔ اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ، خالق نے ارشاد فرمایا بے شک اسی اپنی امانت نو پیش کیتا عَلَى السَّمَاوَاتِ، آسمانہ سے۔ سنو جنہ کربلا سننا ہے اور واپسی کربلا سننا ہے۔ فرمایا میں اپنی امانت نو پیش کیتا آسمان تے علی السماوات، جدو پیش کر لیا نا توجہ بھائی پھر آواز آئی آسمان دی کہ یا اللہ تیری امانت دا بھار بڑا بھار ہے۔ جی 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 ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، تیری امانت دا وزن بڑا ہے، بھار بڑا ہے، تے آسمان کھڑا ہے، تے آسمان عاجزی دا اظہار کر رہا ہے یا اللہ تیری اس امانت دا بھار میرے کو اٹھایا
چکیا نہیں جاندہ علی السماوات والارض جدو آسمان نے نہ چکیا تو پھر اللہ نے اس امانت نو زمین تے اتاریا علی السماوات والارض جدو زمین تے اتاریا تو زمین بھی کمب گئی جی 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 زمین بھی کمبی یا اللہ تیری امانت دا بھار بڑا بھار ہے میرے کو چکیا نہیں جاندہ علی السماوات والارض والجبال پھر خالق نے اسے امانت نو چک کے پہاڑ تے پیش کیتا تے پہاڑ کے ڈے اسی تے صرف کتاباں وچ کیٹو دی پہاڑی پڑی ہے نا تے اللہ نے اس تو وڈے وڈے بھی پہاڑ بنا چھڑے نے تے جدو اللہ نے اس امانت نو نا پہاڑ تے والجبال پہاڑ بھی کمبیا زلزلہ آیا عرض کیتی یا اللہ میرے وچ اتنی طاقت نہیں کہ میں تیری امانت نو چک لوں جی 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 میں تیری امانت نو بول دے آؤ ذرا جس بندے نو اباسی آوے مہربانی فرما کے اباسی نو ڈکن دی کوشش کرو میرے تو بعد قبل بڑے مہمان نے پڑھنا لے تے ایک اباسی ایڈی بھیڑی ہوندی ہے کہ 10 بندے نال دی بھی لے جاندی اس تو پریز تے سبحان اللہ ڈٹ گیا دے ہو انشاءاللہ تعالی میں زیادہ وقت نہیں لینا تھوڑا کیونکہ جی میں حکم سنگیاں دارز کرانگا اللہ اکبر جدو اللہ نے پہاڑ تے نازل فرمایا نا تے پہاڑ بھی کم کے آکھن لگا یا اللہ تیری امانت دا بھار نہیں چکیا جاندہ ہم تسی بھی آکھو کہ قاری صاحب سویر دی امانت لائی جے تے دسو تے صحیح جے کدے کسے نے نہیں چکیا تے پھر چکیا کہنے نہ آسمان نے چکیا نہ زمین نے چکیا بھائی محمد علی اور نہ پہاڑا نے چکیا تو یا اللہ جدو کسے نے نہیں چکیا تیری امانت دا بھار پھر کن نے چکیا جدو کسے نے نہ چکیا والجبال فہبین ان یحملنہا واشفقن منہا وحملہا الانسان جی جی جن سمجھ لفظ آخری لفظ انسان دی آئیے ذرا ڈٹ کے آکھے سبحان اللہ وحملہا الانسان انسان بولیا یا اللہ تیری امانت کوئی نہیں چکتا آواز قدرت آئی کوئی نہیں چکتا تے حضرت انسان نے پھر سر چکا یا اللہ جی کوئی نہیں چکتا تو پھر میں چک لینا جی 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 اس تو اگلی جڑی یاد دا حصہ ہے ان دے وچ ساری مکمل بات دی سمجھ آ جائے گی جدو انسان نے عرض کی تھی نا کہ یا اللہ تیری امانت دا بار پہاڑ نہیں چک دے نہیں چک دے زمین نہیں چک دی نہیں چک دی آسمان نہیں چک دا نہیں چک دا یا اللہ پھر میں چک لینا اور عقل مند بندہ سوچے پہاڑ کیڑا ہے زمینہ کیڑیاں نے آسمان کیڑے نے تے انسان کیڑا یہ میں سمجھا سکیں آیات مبارکہ دا ترجمہ تے پھر سبحان اللہ انسان کے ڈر انسان نے کیا یا اللہ فرشتہ نے کیا سنا کیوں پہ بنانا ہے اللہ فرمایا میں جاننا تو نہیں جاننا جو بار انہا چکنا ہے وہ کسی بھی نہیں چکنا ہائے ہائے جیڑا وزن انہا نے چکنا ہے وہ کسی بھی بولو بولو کسی بھی نہیں چکنا یا اللہ میں چکنا اللہ فرمایا انہو کانا ظلومن جہولا تیریاں دو صفاتاں نے جڑیاں کمزور نے جڑے قرآن نو سمجھنا لے دوست ہیں انہو کانا ظلومن جہولا بے شک میں انسان نو پیدا کیتا ہے ظالم صفت نال اور جاہل صفت نال تو ظالم بھی ہے تو جاہل بھی ہے تو میری امانت دا بھار کی میں چکیں گا یہ تو چک بھی لیا تو پھر میری امانت دا بھار تو بڑا بھار ہے امتحان دے لیں گا جنہوں کربلا سمجھ آئیے بات تے آ گئی نا میری جی جی میری امانت دے جب بھار تو چک لیا تو پھر تینوں رونا بھی پہنا ہے رو لیں گا جی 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 میں دیکھ رہا کہ دوست سننا چاہتے ہیں اس تو بعد پھر انشاءاللہ تعالی فرمایا میری امانت دا بھار چک لے ہوئی نا تو تین رونا بھی پہنا ہے پہاڑاں تے بھی جانا ہے رو رو کے منانا بھی پہنا ہے تو پھر میں تینوں روانا بھی ہے تو جی اگر رو لویں گا تو پھر تو میں دینا
فرمایا تسی دیو تو صحیح میں رو کے بھی منا لوں نواز بھائی میں رو کے بھی منا لوں گا فرمایا ویکھ لے اکھاں دے سامنے پتر بڈے گا جڑے جڑے بیٹھے ہون پھر میں آگے چلنا تھا ہے کیونکہ بھائی میرا من لگتا ہے کہ پریشان نہ ہوئے سجن جو ہے نا پیارے لگ دینے میرے حل ویکھو ویکھ لئی اکھاں دے سامنے طوفان دے اندر تیرا بیٹا غرق ہوئے گا برداشت کرے گا میری قربانی ہے میری امانت دا بھار چکنے ایک پاسے میں اڑائے ایک پاسے تیرا پتر اڑائے ایک پاسے میں ہوواں گا توجہ ایک پاسے میں ہوواں گا کشتی بھی تیرے کول ہوئے گی تو آنکھیں گا بھی آ جا پر ہدایت میرے ہاتھ میں چونی ہے میں چاہواں گا تے جاوے گا میں نہیں چاہواں گا تے تیرے نیڑے نہیں جاوے گا علماء بیٹھے ہوئے نے پھر حضرت نوح علیہ السلام نے آواز بھی ماری پترا آ جا اے اللہ دا عذاب ایک پاسے پتر ایک پاسے اللہ دا حکم جی جی کیونکہ اے بندہ میں نو محرم پورا سندا پہ تے میں آنا جدوں بھی میں نو سنے نواں ہی سنے ہاں میری اپنی کوشش ہوندی کہ میں جتھے بھی جاواں کو نواں سبق سناواں ہاں ایک لے کے نہیں ٹردا الحمدللہ او نہ فقیراں دے بوے تے بہن والے ہیں جتھے خزانے مک دے ہی نہیں اللہ اکبر فرمایا پتر ہونے یا اللہ میں پتر بڑھتا ویکھ لواں گا تیری امانت تھلے نہیں ڈگن دیاں گا تیری امانت ضائع نہیں ہون دیاں گا فرمایا ویکھ لئی سامنے آگ ہونی آگ بھی شولے آسمان نال گلا کر دے ہونے نہیں تے میرا حکم آ جانے میرے نا دی وجہ تو میرے ذکر دی وجہ تو میرے نال پیار دی وجہ تو میرے عشق دی وجہ تو میرے نال محبت دی وجہ تو لوگ آکھنا ہے لا الہ الا اللہ چھڑ دے آگ تو بچ جائے گا اللہ اکبر تے عاشق نے کی فرمایا یا اللہ میں جان دے دیاں گا میں آگ وچ چھال مار دیاں گا پر میں آگ تو ڈرن نہیں لگا تیرا نا چھڑن نہیں لگا سجی پاسے بندے بیٹھے جی اے بندے ہی ہیں انتہاں دے نسی بیٹھے ہی ہیں میرے پیرے باؤ نے احمد تے نہیں فرمایا ہک جاگن او ہک جاگ نہ جانن ہک جاگ دیا او ستے مل باہو جن خوب پر
فرمایا میں ازما لینی میری امانت دا بھار بڑا بھاری اکھے میں اگ وچ بھی چھال ماراں گا اچھا جی ایک گلے تے پھر پتر دے گلے تے چھری رکھیں گا سبحان اللہ مہربانی ہون جڑے بروجے لا کے آئے نے میں پٹ نہیں سکتا کیونکہ جنہ دے ربو بروجے لگے تے بروجہ جے پٹے نو لگ جائے تے پٹا پولی تو نہیں جاندہ تے بندے نو لگ جائے تے بندہ بولن تو جاندہ میں نہیں کو جاگ سکتا امرودہ بس سنو ذرا توجہ دنال بھائی علی بھائی پتہ لگا فرمایا ویخ لمی میری امانت دا بھار بڑا بھاری عشق ہے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مفسر قرآن سب تو پہلا مفسر حضرت ابن عباس آپ نے فرمایا اس امانت تو مراد عشق الہی ہے کہ جدو عشق لگ جاوے یارنا پھر گھر گیا ور گیا دولت گئی مال گیا پھر کچھ بھی نہیں رکھدا جتھے بھی رکھدا ہے اپنا یار رکھدا ہے تے پھر جے سولی بھی چڑھنا پہ جاوے نا تے کلمہ حق سولی تے بھی چڑھ کے آخدہ یاندہ جان جاندی ہے جاوے پر یار دا دامن نہ جاوے میں جان جاندی ہے جاوے پر دامن یار نہ جاوے فرمایا ویخ لئی پتر دے گلے تے چھری رکھنی پینی ہے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين مرحبا مرحبا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری شان مصطفیٰ ذکر حسین شان حسین ذکر حسین نعرہ حیدری اچھا قرآن علی نالے تے علی قرآن دے نالے تے جنہ قرآن سن کے ہاتھ نہیں چکے انہا علی دے نال تے کیویں چکنے بھائی سمجھ نہیں لگی انہا نعرہ حیدری ماریا کو بندے کچھ چات پا کے بیٹھنے ملالا ہم اور مولوی نعرہ اسی علی دے نال تے اسی کدی بول لیں نا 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 جتنی محبت ہے نا اس گھرانے نال اتنا گج وج کے علی دے نال تے بولے کرو خدا دے بندے ہو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدر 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 نعرہ حیدری اللہ اکبر پتہ لگا فرمایا ویخ لمی میں تینو خواب بھی کھانی ہے پھر تیرے کولو پتر ذبح کرانا ہے ویکھاں گا کردہ ہے کہ نہیں کردہ عشق کردہ ہے اپنی مرضی دے کم ہے نہ اراوے خدا نہ قراوے خدا جتھے چاوے چکا دے وے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا وے خدا جتھے چاوے چکا دے وے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا وے خدا قبلہ پتہ لگا فرمایا ویخ لیں تینوں پتر جی دجدائی وچ رونا بھی پینا ہے صرف 2 تو 3 منٹ بس بڑی کوشش ہے میری جلدی جلدی کیونکہ تمہیدی گفتگو بڑی لمبی چوڑی ہے لیکن بہرحال کوشش کر رہے ہیں پتر دی جدائی وچ رونا بھی پوے گا رو لواں گا جیوندا بھی ہوئے گا ملاواں گا نہیں
لمبا بھی ہوئے گا پھر بھی ملاواں گا نہیں تینوں رواواں گا رو لیں گا یا اللہ رو لانگا رو لانگا اللہ اکبر پھر انہاں اکھاں نوں اون دے قمیض نال ٹھیک بھی کرا لانگا اچھا ایتھے تے ہوئی نا زکریا علیہ السلام نے فرمایا ویکھ لے میری امانت دا بھار چکن لگا میں تینوں آریاں نال کٹانے ہی کٹیا گیا نا آریاں نال حضرت زکریا علیہ السلام نے ویکھ لمی میری امانت عشق ہے تے عشق آن دے کہنے نے جتے ہر پاسے کفر ہوئے تے عاشق دی زبان تے کلمہ حق ہوئے ہائے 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 جنہوں سمجھ آیا کربلا سبحان اللہ کے لازمی نہیں کہ میں ساریاں کتاباں پڑھا تے تانوں کربلا سمجھے چاہے گا یاد رکھنا عشق کے نہ آئے امانت کے شہدہ نہ آئے اگے بھی دشمن پیچھے بھی دشمن سجے بھی دشمن کھبے بھی دشمن تے پابندیاں تو پابندیاں بھی ہون اوتے کلمہ حق کہنا ایندہ نا عشق ایدہ نا عشق حضرت زکریا علیہ السلام نے باویں درخت نے جگہ دے بھی چھڑی پر فرمایا میں جو تنوں آکے سی کٹاواں گا ٹکڑے ہونے نہیں یا اللہ کرا لانگا اچھا توجہ ایتھے سارے ہیں دے کلے کلے دی گل ہے تے جدو گل آئی نا کربلا وچ فرمایا یا اللہ ایتھے تے کلے کلے دی گل ہے نا جے تیری امانت نو آنچ آن لگی تیری امانت نو سن لگن لگا تیرے عشق نو سن لگن لگا تیرے محبوب دی شریعت نو کوئی گران دی کوشش چویا تے میں پھر ایک نہیں آواں گا میں 72 لے کے آواں گا جی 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 مہربانی پھر میں 72 لے کے آواں گا آواز آئی لے کے آنا تیرا کم میں مرنا تیرا کم میں جان دینا تیرا کم میں قیامت تک زندہ رکھنا میرا کم میں میں اعلان کر دیواں گا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ فرمایا دینا تیرا کام میں پھر زندہ رکھنا پھر آؤ نا سارے رل کے چلیے اس بارگاہ وچ بڑے امانتاں رکھیاں بھی تے بچائیاں بھی پر جی میں حسین بچائیے میں ہون لمبی بات نہیں کرتا ورنہ میں چاہمہ تے تھے 2-2.5 گھنٹے پڑھا ہاں بھائی میں تھکا بھی ہویا لیکن بہرحال نہیں جی پیچھے بھی بیٹھے نہیں میں سبحان اللہ کو کسی دی میں نا ٹائم نہیں جایا کرتا سن لو جو میں حکم ہے میں پڑھنا اللہ اکبر کی میں بچائی امانت اے ہستی رسول دے اے دو تیرے دی یہ نہ کربل وچے قربان ہوندی نائے حج نماز و زکاة روزہ نائے دین اسلام دی شان ہوندی تے نائے ممبرہ اتے نائے ممبرہ اتے قرآن ہوندہ نہ اے مسجدہ وچ اذان ہوندی نہ اے ممبرہ اتے قرآن ہوندہ نہ اے مسجدہ وچ اذان ہوندی سب صدقہ حسین دے صدقے دایا نہیں تے وستی دی وستی ویران نعرہ تکبیر
نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری کیویں بچائی امانت اکبر دے کے امانت بچا لئی نہیں توجہ بھائی چھوڑ دیں میں تے اجے اس ویڑے چھوڑ وڑ لگا تے جی اگر میں کسی بندے دی بے ادبی ویکھ لی تے میں تے چھڑ دینا سنگی رینج ہوندن تے پے ہون میں تے اے جڑا پٹا پایا نا مخدومہ کائنات سلام اللہ علیہ دے پتراں دا تے اسی تے مانگتا ہوں صبح دے جے کسی نے ادب نال میری حسین دے پتراں دا ذکر نہ صحیح سنیا تے اسی گئے ہاں کیونکہ میں جڑا سنانا سی تھانوں سنا لے کیونکہ اے او ذکر اللہ اکبر کہ جنہاں دا ذکر سنن واسطے بڑے بڑے جھک جاندے تے پھر جی اگر انہاں دے دکھاں دا ذکر ہوئے پھر اوکا دا انسان ہے جنہوں دکھ نہ ہوئے پر یاد رکھیں جڑا قرآن پہ پڑھنا نا حسین دے پتران دا صدقہ اے جڑیاں مسجدہ قائم تے ممبر قائم تے مسلح قائم نے میرے حسین دے پتران دا صدقہ یاد رکھیں تیرے کل کو پتر منگے تو کو پتر دیتے تو تے مدرسے نو نہیں دے سکتا تو تے مسیت نو نہیں دے سکتا تو تے قرآن پڑھا نہیں سکتا تے حسین نے تے نیزے تے چڑھ کے سنا چھڑے اسی کتنا ایک محبہ اسی کتنی ایک محبت کرنے ہیں وہ سانو ہر نو پتہ میں کسی نو نشانہ نہیں بنانا چاہتا لیکن میں عرض کرنا کہ اسی کی کیتا ہے صرف سال بعد یا محرم شریف حسین حسین کرنا حسین دا حق ادا ہو گیا نہیں حسین نے دسے ہے میں او قاریاں کسے پھٹی تے پڑیا کسے مسلے تے پڑیا میں او قاریاں جن ماں دی جھولی وچ قرآن پڑیا زارا مینوں ماں تو دیوی دیندی رہی ہے قرآن بھی پڑھان دی رہی ہے تائی تا سر کٹا کے دھڑ کربلا وچے سر نیزے دی انی تے آئے تے پڑھتا جا رہے یاسین والقرآن الحکیم یاسین والقرآن الحکیم لک لمن المرسلین علی صراط مستقیم قرآن حسین دے لولو وچے یارو انج رچیا ہویا سی قرآن حسین دے لولو وچے یارو انج رچیا ہویا سی سرنے دے اتے چڑھ بھی گیا سرنے دے اتے چڑھ بھی گیا قرآن بھی کر تفسیر گیا کسے پڑھیا پھٹی تے کسے پڑھیا کسے مولوی کو کسے پڑھیا کسے حافظ کھولتے حسین و قاری جس یا زہرا دی جھولی چ پڑھیا یا نانے مصطفیٰ دی جھولی چ پڑھیا جی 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 تے پھر جدو اس قرآن نو اس شریعت محمدی نو کسی نے پمال مکرن دی کوشش کی تھی تے پھر میرا حسین کھلوتا بولو جنگ دے بھی کوئی جسول ہوندے نے میرا او حسین ہے جڑا دین بچان واسطے ٹرے آنا تے فرمایا میں زینب نو لے کے ٹر گیا سبحان اللہ نہیں ہو تے ان کو ویل بھی نہیں جزاک اللہ واسن الجزا کوئی پیسے نہیں دے گا بس میں اپنی نوکری پیش کرا پیسے بس جے کسے کو ہنجو ہیں اتھرو ہیں حسین بادشاہ دی خدمت پیش کرنے تے وہ بے شک کرے تے جزاکم اللہ فرمایا میں دین بچانا ہے کلمہ بچانا ہے اسلام بچانا ہے جیڑا بھار امانت دا چکے ہے وہ توڑ نہیں پانا ہے تے میں جا رہا ہے تے بامی سکینہ نو لے کے نال جانا میرے نانے دا دین بچ جائے قرآن بچ جائے اسلام بچ جائے
اللہ اکبر سجدے سر رکھ کے نماز بچائی نیزے تے چڑھ کے امانت دا بھار اتارے قرآن پڑھ کے دسیا کہ لوگو میں نماز بھی بچا چھڑی اور قرآن بھی بچا چھڑے تے اے جن دے سر تے چادر تطہیر انہیں قیامت تک دیاں عورتاں واسطے پردہ بھی بچا چھڑے حیا بھی بچا چھڑے اللہ اکبر ہونوں دے دکھ کیڑے کیڑے بیان کرا اے سودا سی دعا عاشقاں دا پے دین دی قیمت سہ گئی اے سودا سی دعا اے عاشقاں دا پے دین دی قیمت سہ گئی اد قیمت ویر ادا کی ادھی بین بھرنی پہ گئی اللہ اکبر میرے امام دی شہادت تو بعد اس ظلمہ دا سلسلہ بند نہیں ہویا ظالمہ دے ظلم مکے نہیں جڑے آمے نے جناب انہوں نے اگے کوئی ظلم نہیں کیتا سن لو جے او کر دے ملازہ سرور عالم دا اتھے تمبو خیمے کیوں سڑے دے او تیری میری دھی نہیں رلی تے سخی حسین دی دھی رلی ہے تیری میری بہن نو کچھ نہیں ہویا تے زہرا دی جائی تو پوچھ جیڑی کدی عباس دے لاشے تے آندی ہے کدی اونو محمد دے لاشے تے آندی ہے کدی امام حسین دے لاشے تے آندی ہے اے تے کوئی زینب تو پوچھے نا کوئی سکینہ تو پوچھے اور رات کی میں گزاری ہے جیڑی رات باپ دے قدمہ وچ سو کے گزاری ہے اللہ اکبر یتیم دھیاں تجا کو پوچھو باپ دا درد کی ہوندہ ہے تے جیڑی پردیس جی یتیم ہوئی ہے اللہ اکبر جیندہ بابل پردیس جی ساتھ چھڑ گیا اے تے کربلا دے ظلم نے آؤ یاران دی فجر رات گزری میرے امام نے اذان امام سجاد زین العابدین علیہ السلام آپ نے اذان پڑھی آل رسول دا گھرانہ آیا جماعت ہو رہی جماعت دے دوران اجے سلام نہیں پھریا ہاتھ کڑیاں لگ گئیاں سید نو بیڑیاں پا لیاں قیدی کر لیا ڈھول پہ وگ دینے شراباں پہیاں چل دیاں نے توجہ ہے نا بھائی چھڑ دیں ہاں جنہیں توجہ ایتک تبلیغ ہے شراب پہ چل دیئے کیس خوشی وچ اساں جنگ جیت لئیے اساں جنگ جیت لئیے شراب پینا لے بھی آندے نے اسی مسلمان ہیں جنہیں غازی عباس دے بازو قلم کیتے جنہیں اکبر دے سینے وچ 18 سال دا حسین دا مسلان دا شبیہ رسول پتر دے سینے وچ برچھا ماریا او بھی آدھا میں کلمہ پڑھنا وا اللہ اکبر جے کر دین علم وچ ہوندہ تے سارنے زے کیوں چڑھے دے 18,000 جو عالمی آئی اگے حسین دے مرے دے جے او کر دے ملازہ سرور عالم دا
اتھے تمبو خیمے کیوں سڑے دے جے او کر دے قبول بیت رسولی پھر پانی بند کیوں کر دے کامل دیر انہاں میرا کامل باہو جڑے سر قربانی کر دے اللہ اکبر قیدی قافلہ بھائی محمد نواز قمر صاحب اٹھاں تے سوار ہوئے میں اٹھاں دی کفیت نہیں بیان کر رہا جزاک اللہ مہربانی یار نہ کوئی لفظ نہ بولو مہربانی جزاک اللہ اللہ میں اگے گزارش کی تھی کہ جس دے اندر مخدومہ کائنات دی دھی دی بے ادبی آئے گی میں نہیں بیان کروں گا میں اگے گزارش کر چکا ہوں ابتدا تو مہربانی فرمانا اللہ اکبر سوار کر لیا میرے امام دا سر کیویں نیزے تے چڑھایا اے اللہ جان دے جدو جسم نال سر کٹے آئے ہوئے میں ہاتھ جوڑ کے آنا ہے اللہ ظالمہ کیویں نیزے تے چڑھایا ہونا ظلمہ دی حد ہو گئی ظلم تو ظلم کر دے رہے نواز بھائی یا نیزہ انج مار دے رہے ہونے تے یا نیزے نو اس طرح رکھ کے میرے حسین دا سارے انج چڑھایا اگے امام دا سارے بلند خولی دے ہاتھ وچ اے جناب میرے امام دا سرائے مبارک قافلہ چل پیا صدات دا قافلہ قیدی قافلہ اللہ اکبر جدوں ٹرن لگے سید سکینہ فرمایا پھپھی اب بھائیان نو آکھو نا اللہ اکبر امام زین العابدین نو آکھو انہاں نو آکھو ان کربلا دے میدان دے وچوں سانو لاشاں تو لے کے گزرن میں ویکھ لواں اکبر نو ویکھ لواں میں قاسم نو ویکھ لواں میں سغرا نو جا کے کی دسنا ہے میں تیرا اکبر کتے چھڑ آئی جیڑا تیرے نال وعدے کر کے گیا ہے میں آواں گا سغرا انتظار کری میں لے کے جاواں گا میں خط پڑھا تے وقت نہیں ہے اللہ اکبر انج کر کے گزرے کہ جدو بھینا ویران دیا لاشاں تو گزریاں ہونیاں نے شالا مرن نویر کسے دے تے نہ ہون ماڑیاں بھینا جس بھین دا اے ویر نہ ہوئے اس کی دنیا تو لینا قیدی قافلہ میرے امام علی مقام قیدی قافلہ چلیا چلدا چلدا کوفے دے بازار اندر پہنچیا حضرات کوفہ شہر اندر جدو داخلہ ہویا تے جامع مسجد دے دروازے دے سامنے دو سر ملے پتہ نہیں کہنا سننا ہے کہنا دے تو گزر جانی ہے بات کوفہ دے بازار دے اندر دو سر ملے وہ سر کے اندر امام مسلم بن نقیل دے شہزادے اندر اللہ اکبر جدو مسلم دیاں دھیاں دی نظر پئی کٹے سران تے لوگ چھتاں تے چڑھے نے کوئی حسین زینب والی اشارہ کر کے آندہ قیدی قافلہ آیا ہے باغی آئے نے صدن آلے بھی آپ نے بے وفائی کرن آلے بھی آپ نے
ہن باغی پہ آندے نے میں سارا ظلم برداشت نہیں جناب بیان کر سکدا آؤ اگاں چلیے ایک قافلے دا مہاری امام سجاد بیماری دی علالت ہاتھ کڑیاں لگیاں ہویاں آؤ سنو سید دی طاقت بھی دس دیاں بازار دے اندر آپ دے شاگرد دا نام ہے زوری امام زوری رحمت اللہ علیہ اے امام سجاد پاک تک شاگرد ہے امام زوری رحمت اللہ علیہ سامنے آگئے تے امام بادشاہ دے ہتھاں دے وچ ہتھ کڑیاں ویکھیاں تے ویکھ کے رو پیا آندا حضور میں شاگرداں مینوں لگ جاندیاں اے تھانوں کیوں لگیاں نے میرے امام فرمایا سودا بھی ساڈے نال اے لگیاں بھی مینوں نے اخے حضور اے مینوں لگ جاندیاں بڑی تکلیف ہو رہی ہے سنو میرے امام نے انج ویکھیا کڑیاں ٹوٹ گئیاں اس کڑی وال ویکھیا اے کڑی بھی ٹوٹ گئی انج ویکھیا جناب زنجیر سارے ٹوٹ کے زمین تے گر گئے امام زوری ہاتھ جوڑ کے آنے نے حضور اتنی طاقت ہو گیا جڑا اکبر وال تیر آیا کیوں نہیں ڈکیا جڑا قاسم وال تیر آیا کیوں نہیں ڈکیا جڑا غازی عباس وال خیمیاں دے مان وال تیر آیا ہے جڑا بھیڑا دا مان ہے جڑا نا غازی عباس تیر کیوں نہیں ڈکیا اخے زوری گالے وے اوتھے اوندی ساٹی گل سی ایتھے تیری میری گل طاقت ہوندی آئے اوتھے زور نہ لایا توجہ ہے نا طاقت ہوندیاں اوے اوتھے زور نہ لایا تے بیٹھے مل رضائی دنیا یوں تو پیاسے ٹر گئے او یارو دین دنی دے سائی ایک قافلہ چلدا لائن دے کول پہنچیا ابن زیاد ملون میرے امام علی مقام دا سر مبارک تاش اچ رکھیا اس ظالم کمینے دے سامنے پیش کیتا لعنت بے شمار جدو پیش کیتا نا رکھیا تے اس کمینے دے ہاتھ میں چھڑی میرے امام دے نوری دندان مبارک اونا لباں تے چھڑیاں پہ آمار دائے جن محمد بوسے دیندارے یہ دے لباں دے نال میرے محبوب دی لسان اللہ زبان لگ دی رہی ہے اس لانتی ہیں جی چھڑی ماری صحابی رسول بزرگ زید بن ارکم رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا اٹھ پہ للکار کے کہن لگے ظالمہ کہ تھوڑے ظلم کر لینی نہ مار یہ نہ لباں تے چھڑیاں پہ مارنے میں محمد نو بوسے دیندہ ویکھدا اللہ اکبر وہ آکھن لگا تو صحابی رسول توجہ کہن لگا تو صحابی رسول نہ ہوندا میں تینوں ایتھے قتل کر دیندہ زید بن ارکم نے فرمایا اوے ظالمہ صحابی دی قدر کرنا پہ آئے آن دی قدر تے کیتی نہیں جڑے رسول دی گودج کھیڑ دے رہنے انہاں تے ظلم کما کے ہونا نے میں صحابی دی تعظیم پیا کرنا تیرے تے لعنت خدا دی میں پڑھن لگا ہے دین الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ سبحان اللہ کو اللہ پہ لعنت کر دے کون پہ کر دے قبلہ ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ اللہ اکبر اس دربار دے اندر جی میں بی بی آئیاں میں بیان نہیں کر سکتا
کیویں زینب پیش ہوئی کیویں معصوم حسین دی سکینہ آئی اللہ اکبر سینہ پھٹ دائے آج بھی کوئی یزید لامتی نو آکے رحمت اللہ یا ایس ابن زیاد دا پٹھو آکے ایس نو جناب دفاع دین دی کوشش کرے پھر وہ اپنے پیو نو تلاش کرے متایوں دا پیو یزید نہ ہوئے اللہ اکبر سن جنہاں نو آل رسول دی تعظیم دا نہیں پتا جنہاں نو محمد دی آل دی عزت دا نہیں پتا جنہاں نو محمد دی آل دی تعظیم دا نہیں پتا حرامی ہے حرامی ہے حرام سارے آکھو حرامی ہے سارے اندھی یاد رہے حرامی ہے لانتی کون ہے بولو خبیث ہے کون دیتے اللہ دی لانت ہے اللہ اکبر جنہوں آل رسول دی تعظیم نہ پتا ابن زیاد دربار تو قافلہ ٹریا میں دربار دے تمام واقعات نہیں بیان کرنا چاہتا کیونکہ کیویں بیبیاں جا کے بیٹھی کیویں ظالم امام سجاد الویک کیا کھڑ لگا اندہ نام کی ہے امام سجاد فرمایا میرا نام علی ہے اس سے کہا جی تیرا نام ہی علی ہے تو جڑا علی کربلا میں شہید کیتا ہے وہ کونا فرمایا وہ بھی میرا ویر علی اکبر علی اصغر میں انہا دا ویر علی علیاں اللہ اکبر انہیں آکھے انہوں نے قتل کر دیئے شہید کر دیئے تھے اس وقت سیدہ زینب اٹھی للکار کے بولیاں ظالمہ آجے ظلمت رجیانو ایک کی گلشن زارا دا پھول بچی حیا کر بالآخر ایک قافلہ تھو روانہ ہویا نصیبین چو گزردہ ہر موڑ تے زہرا دی جائی خطبے دین دی گئی دس دی گئی اے سر کیندائے اے سر آلہ کونے کیڑیاں عظمتیں آلائے واہ زینب ہر جناب چوک ہر جگہ تے خطبے دین دی گئی علی دی دھیے علی دی للکار دے اندر مولا علی دی آواز دے اندر کل امام دے انداز دے اندر شیر خدا دے رنگ دے اندر زہرا دی جائی خطبے دین دی گئی اللہ اکبر او جگہ میں آیا جتھے آل رسول پتھر مارے گئے اللہ اکبر پتھر مارے گئے پتھر مارے گئے نہیں نا یہ کدی انجدہ تھاڑے نال واقعہ بنے ہوئے تے تھاڑے کو لوگ پچھا میرے پیر نصیر نے مولویاں نو آکھیا سی مولویو اے حسین دی پین تے دی گلے اس واسطے سوچی پہ جاندے ہو تھاڑیاں دیاں نو ہویا جو کچھ نہیں تھاڑیاں دیاں دیاں چادرہ زہرا دی جائی بچا گئی اس طرح زہرا دی جائی رکھ گئی اللہ اکبر قبلہ پتہ لگا میرے امام دی بین جناب گزر دی جا رہی ہے آخری بات ایک شہر آیا اس شہر دے وچوں گزرے ایک عورت دوڑ کے آئی آکے شمر ملون کمینے نو آکھن لگی تیرے قافلے وچ کوئی حکیم ہے انہیں آکھیا حکیم تا بڑا وڈا ہے پر میں پیسے بڑے لینے نہیں آکھے میرا ہی کو پتر ہے اتنے دل کر دی پیسے لے لے میری 8 بیٹیاں لے ایک پتر ہے پتر بڑا بیمار ہے پتر بڑا بیمار ہے تے پیسے لے لا حکیم گھل میں بڑے بڑے حکیم ویکھے نے پر میرا پتر نہیں والو رہا انہیں آکھیا سونا مال دا کتا سینا انہیں آکھیا سونا لایا چاندی لایا جو کچھ جی لایا میں حکیم دینا سونا لے لیا چاندی لے لی پیسے لے لے امام سجاد دیاں کڑیاں نہ کھولیاں ایک دن لے کے مائی ٹر پئی رستے وچ جا رہی ہے ایک عورت دوڑ کے آئی آ کے کہنے لگی نہیں بی بی
ہن حکیماں نو کی کرنا جن دے واسطے لے کے جا رہی ہیں او تے فوت ہو گیا ہے او تے فوت ہو گیا ہے ہن حکیم نو کی کرنا مائی رون لگ پئی واروں دیاں نو چپ کرانا لے واروں دیاں نو چپ کرانا لے آجاندے نے حسین دے غم وچ نہ روو کیوں نہ روئیے تے روندیاں نو چپ کرانا لے نے اسی اس واسطے رونے ہیں ایتھے حسین دے غم وچ روواں گے خواب وچ حسین چپ کرانا جاوے خواب دے اندر حسین چپ کرانا آئے گا اللہ اکبر میں نو اٹھایا کی گل ہے اماں کیوں پی رونی ہے کہ میں کی کراں حکیم صاحب جن دے واسطے لے کے چلی ہوں تے فوت ہو گئے تے تسی ان واپس چلو کڑیاں بھی لگیاں نے تکلیف بھی نہ ہوئے آؤ نہ واپس تن چھاڑا ماں آپ نے فرمایا پیسے نہیں ہوں دیتے میرے پیسے نہیں دے کے آئے ذرا وکھاتے صحیح میں ویکھاتے صحیح اللہ اکبر جدو امام سجاد آئے نا تو بچے دے جسم چرو نکل چکی سی میرے امام نے جو کپڑا پایا تے کپڑا پا کے نا تے کھچیا تے چادر کوئی عام نہیں سی اے امام سجاد دی سی اے او چادر ہے جس چادر نے قسم قرآن نے چکی ہے اللہ اکبر جی چادر رکھی نا اتے پائی تے بچے تو کھچی تے بچہ کلمہ پڑھ دویا اٹھیا تے امام سجاد دے چہرے نو تکن لگ پیا ویکھن لگ پیا نہ ماں یاد نہ باپ یاد نہ گھر یاد نہ بہنا یاد کچھ نہ یاد رہا امام سجاد دے چہرے نو تکن لگ پیا تے قبلہ بھائی تابع صاحب تشریف لے آئے نے تے مائی نو پتر بھول گیا کدی بازارل ویکھے کدی امام سجادل ویکھے کدی بازارل ویکھے کدی امام سجادل ویکھے آکھے سمجھ نہیں پی لگ دی کیویں دا سخی ہیں سمجھ نہیں پی لگ دی کیویں دا سخی ہیں اپنے کٹا کے نیزیاں تے ٹنگائی جاننا ہے میرا مویا پیا بھی جوائی جاننا ہے سمجھ نہیں پی لگ دی اپنے کٹا کے نیزیاں تے چڑھائی جاننا ہے میرا مویا پیا بچائی جاننا ہے گل کیے فرمایا نہیں اماں کی دسا اوتھے ہوندی ساڈی گل تے تیری میری گل اوتھے او منگدا رہیا اونے اکبر منگی ہے میرے بابے اکبر تیار کر کے گھل چھڑے ہے قاسم منگی ہے میرے بابے حسین قاسم گھل چھڑے ہے اوتھے او منگ دے رہنے اسی دین دے رہے ان قیامت تک اسی منگ دیا رہنا ہے انہیں نہ کرنی کئی یہ سودا سیدوں و عاشقندہ پہ دین دی قیمت سہ گئی اد قیمت ویر ادا کی تھی ادھی بہن نو برنی پہ گئی غم حسین میں رونا نصیب ہو جائے جب ہمیں موت آئے تو مدینہ قریب ہو جائے جب زندگی رہی تو پھر کدی موقع ملے تیتھوئی سبق پھر اگے شروع کریں گے اللہ تعالیٰ تھوڑا میرا بیٹھنا قبول فرمائے چنگی مندی سجنہ کولوں سہواری ہو جاندی یار یاراندہ گلہ نہیں کر دے ہوندی اصل پریت جنہاں دی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام